محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 0300613373 محمد عثمان 030061711415۔ الحمدللہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیه ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله صلى الله عليه وسلم أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما
رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما رب زدني حلما رب زدني فهما رب زدني عملا أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من يشفع شفاعة حسنة يكن له نصيب منها ومن يشفع شفاعة سيئة يكن له كفل منها وكان الله على كل شيء مقيتا صدق اللہ العظیم و صدق رسولہ النبی الکریم ونحن علی ذالک من الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین۔ ہر قسم دی حمد و ثنا بزرگی کبریائی تنہائی یکتائی بڑائی عبادت دلائق ریاضت دلائق وحدت دلائق
اللہ مالک العلام اللہ وحدہ لا شریک دی ذات پاک ہے۔ درود و سلام امام الانبیاء حبیب کبریا احمد مجتبیٰ امام کل ختم الرسل امام نبیاں شاہ رسولہ نیر تابہ امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ جناب سیدنا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامیوں تے صاحبو عزیز ساتھیو بزرگوں اور دوستو، اللہ پاک دا بہت بڑا احسان ہے کہ جس مالک نے سانو مسلمان پیدا فرمایا، اور اس مالک دی مہربانی کہ جس نے سانو امت محمد صلی اللہ علیہ وسلم دا فرد بنایا، اور اس تو بڑھ کے اس دا احسان اور فضل یہ ہے کہ اس نے ساڑی رہنمائی واسطے سانو جہنم کو بچان واسطے جنت رستہ دکھان واسطے اپنی مقدس اور مطہر کتاب قرآن مجید جیسا تحفہ عطا فرمایا۔ اللہ پاک کو دعائے ہے اللہ تعالیٰ صحیح معنی دے اندر کتاب و سنت نو سمجھ کے ادن المحبت کر کے ادت عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ حضرات، گزشتہ خطبات جمعات دے اندر اسلام دے کچھ اصول میں تساں احباب دے سامنے بیان کیتے سن۔ بڑے مختصر لفظاں دے نال اشارہ کیتا سی کہ اللہ ذوالجلال والاکرام نے معاشرے دے اندر جڑیاں چیزاں دے اثرات برے نے انہاں نو ختم فرما کے او دے متبادل اللہ ذوالجلال والاکرام نے دنیا اور آخرت دے فوائد والیاں نعمتاں عطا فرمائی ہیں۔ جس طرح کے فال کڈنا، اپنے ہاتھ دکھا کے قسمت دے حالات پوچھنا، ایدے تو منع کر کے اللہ دے پیغمبر علیہ السلام نے استخارہ کرن دا حکم فرمایا۔ زنا والی لعنت تو میرے پیغمبر علیہ السلام نے نفرت دا اظہار کیتا، لیکن نکاح دے بارے اندر ترغیب دلائی۔ اسی طرح جوا، شراب، انہاں دی حرمت بیان کر کے ایدے متبادل اللہ احکم الحاکمین نے مشروبات عطا فرمائے، اور جہادی تیاریاں والیاں دوڑاں جیڑیاں نے یا مشقاں جیڑیاں نے انہاں دے اندر فائدہ حاصل ہون والیاں چیزاں نو حلال قرار دیتا۔ اسی طرح میں بیان کیتا سی کہ اللہ ذوالجلال والاکرام نے سود جو قوم دے اتے، معاشرے دے اتے ایک بہت بڑا بوجھ ہے، اللہ نے انہوں حرام قرار دے کے انہوں ختم فرما کے او دے مقابلے دے اتے تجارت نو نہ صرف لوگاں واسطے فائدہ مند آکھیا بلکہ او دے دنیاوی اور اخروی فائدے بھی بیان کیتے۔ اور آج دے خطبہ جمعہ دے اندر اسے مضمون میں اگے لے کے چلنا چاہنا کہ جس طرح اللہ ذوالجلال والاکرام نے سود نو حرام قرار دیتا ہے اور تجارت نو باعث فائدہ مند آکھیا ہے، اسی طرح ساڑھے معاشرے دے اندر ایک برائی پائی جاندی ہے جدا نام رشوت ہے۔
آج دے دور دے اندر ہی نہیں بلکہ اسلام دی ابتدا اور دے تو پہلے بھی دا وجود سی، اللہ نے اینو ختم کر کے اے دے بدلے دے اندر صاحب اختیار لوگاں نو سفارش کرن دا حکم فرمایا۔ رشوت دے کولو اسلام نے نفرت کیتی ہے، او دی وجہ کی ہے؟ اسلام ایک مکمل ضابطہ حیات ہے، اگر انسان دیتے غور کرے۔ ساڑی زبان دے اندر رشوت انہوں کیا جاندہ ہے جیڑی اسلام دے اندر انتہائی بری اور کبھی گناہ دے اندر آندی ہے کہ کسے دے حق دے اتے ڈاکہ مارن واسطے، جھوٹ نو سچ بنان واسطے، اور کسے دے حق نو اپنے حق دے اندر منسوب کرنے واسطے اسی کسے صاحب اختیار بندے نو پیسے دینے یا تحفے دی صورت دے اندر کوئی چیز دے دینے تاکہ ساڑے کم جیڑے نے چھوٹے موٹے غلط ملت سارے ہندے جان، صحیح ہندے جان۔ اور اے اللہ دی قدرت ہے کہ ساڑے ملک دی اندر اس وقت جو حالات نے، رشوت او دے تے لئی جاندی ہے جیڑا کام ہو بھی سکدا ہے تے جیڑا بندے دا حق ہوندا ہے، او کرن کران واسطے بھی بندہ رشوت تو بغیر کوئی کام کروا سکدا۔ تھوڑے لگدا جے کٹ ہے کیونکہ تسی کٹ بول دے جے، بہرحال ساڑے اس طرح ہی چلدا ہے کہ جیڑا کام ہون والا ہوندا ہے نا، جیڑا سمجھ دینے ہو سکدا ہے، او دے تے رشوت لئی جاندی۔ حالانکہ ڈیوٹی ہے، تنخواہ الگ ہے، حق بندے دا الگ ہے، اور ساری جانچ پڑتال کرن تو بعد کہ بندہ واقعی میرٹ دی اتے ہوئے اور اے دا حق بھی بندہ ہے، اس دے باوجود بھی او دا حق ادا کرن واسطے، او دا حق دین واسطے اے زہر جیڑا ہے، اے گناہ جیڑا ہے، اے جرم جیڑا ہے، اے حرام جیڑا ہے، اینو اپنے مقدر دے اندر لکھیا جاندہ ہے تے پھر کسے دا حق دیتا جاندہ۔ اے کلی طور تے ساڑی حالت بن گئی ہے، اللہ تعالیٰ ہدایت نصیب فرمائے۔ اور مینوں اس بات کا احساس ہے کہ تواڈے اندر ایسے لوگ بھی موجود نے جڑے صاحب اختیار بھی نے، صاحب اقتدار بھی نے، جڑے اداریاں دے نال اٹیچ بھی نے۔ اس واسطے میں اسلام دے جڑے ضابط حیات نو شروع کیتا ہے، ویسے تے حالات جو ملکی سن میرا بھی جی چاہندہ سی ان حالات دے مطابق گفتگو کردہ، لیکن چونکہ اے بھی ٹاپک انتہائی اہم ہے اور درمیان دے اندر رہ جائے، اے دے اندر بھی بڑیاں جہیاں حکمتاں نے، بڑے فوائد نے، انشاءاللہ العزیز میں اس چیز نو تواڈے سامنے بیان کرنا چاہنا کہ رشوت والی لعنت جڑی ہے اسلام نے اے دے کو لوکینی نفرت کیتی ہے، اور اے دے متبادل اللہ ذوالجلال والاکرام نے سفارش کرن دا حکم فرمایا ہے، اور جڑا اللہ دی رضا واسطے کسے دی سفارش کردہ ہے اودو اللہ اجر کی عطا کر دینے توجہ فرمائیے۔ قرآن پاک دے اندر اللہ ذوالجلال والاکرام نے اعلان فرمایا، اے میرے پیارے پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرما دیو نا، یہودیاں دے اندر بڑی بیماری پائی جا رہی ہے، اور یہودیاں دا ذکر اللہ ذوالجلال والاکرام نے قرآن دے اندر فرمایا کہ اس دور دے اندر جدو میرے پیغمبر علیہ السلام دا دور ہے،
اس دور دے اندر بھی یہودیاں دی حالت کی ہے. قرآن آندہ وَتَرَا كَثِيرًا مِّنْهُمْ يُسَارِعُونَ فِي الْإِثْمِ وَالْعُدْوَانِ وَأَكْلِهِمُ السُّحْتَ لَبِئْسَ مَا كَانُوا يَعْمَلُونَ لَوْلَا يَنْهَاهُمُ الرَّبَّانِيُّونَ وَالْأَحْبَارُ عَنْ قَوْلِهِمُ الْإِثْمَ وَأَكْلِهِمُ السُّحْتَ لَبِئْسَ مَا كَانُوا يَصْنَعُونَ. یہودیاں دے اندر بیماری پائی جا رہی ہے. قرآن اعلان کردہ پیا جڑی بیماری ہن میرے تیرے اندر عام ہو گئی ہے اور جنہوں اسی جرم سمجھ دے کوئی نہیں جدے بارے اندر اسی سمجھنے اے دے تو بغیر ساڑا گزارا ہی کوئی نہیں. اے جناب لین والا بھی لے رہا دین والا بھی دے رہا اور درمیان دے اندر سفارش کرنے والا بھی سودے کروا رہا ہے. اللہ ذوالجلال والاکرام فرماندے نے اینا دے اندر بیماری اینا دیاں ساریاں کوشاں نے اے گناہ دی طرف یا زیادتی دی طرف ہے یا پھر اینا دی کوشش ہے وَأَكْلِهِمُ السُّحْتَ اے رشوت دا مال کھانوا سے تیاریاں کر دینے. اللہ فرماندے نے لَبِئْسَ مَا كَانُوا يَعْمَلُونَ بہت ہی برا اینا دائے عمل اے کم جیڑا ہے. فرمایا لولا يَنْهَاهُمُ الرَّبَّانِيُّونَ وَالْأَحْبَارُ عن قولہم الاسم وعقلہم السحت. اللہ فرماندے نے کیوں نہیں جڑے لوگ ذمہ داران لوگ نے اونا دے راہبر تے رہنما جڑے لوگ نے کیوں نہیں اینا نو منع کر دے کیوں نہیں اینا نو روک دے. جڑی گناہ والی زندگی اے گناہ والے عمال جڑے نے اینا تو اے لوگ باز آ جانے. اے رشوت دین لین والا معاملہ جڑا اے دے تو اے باز آ جان. فرمایا انتہائی برا جرم ہے. اللہ ذوالجلال والاکرام دے ہاں اے کم کرنا. حضرات توجہ فرمائیے جگان دے پیر رب دے حبیب علیہ السلام دے دور دے اندر بھی یہ چیزاں موجود نے. آقا علیہ السلام دا اور خیبر والیاں یہودیاں دے نال اے معاہدہ طے پایا سینا کہ انہاں دیاں کھیتیاں دے اندر جتنا جناب کھیتی دے اندر جو بھی بیجیا جائے گا جو بھی پھل آئے گا اے دے اندروں ادھا حصہ بیت المال دے اندر دیتا جائے گا اور ادھا حصہ یہودی اپنے لیے استعمال کرنگے. میرے پاک پیغمبر علیہ السلام نے حضرت عبداللہ بن رواحہ رضی اللہ تعالیٰ دیاں ڈیوٹیاں لائیاں. اے عبداللہ جانا خیبر والیاں دے کولو بیت المال دا حصہ وصول کر کے لیا. حضرت عبداللہ بن رواحہ رضی اللہ تعالیٰ گینے حضرات گل سننا تیام دے نال آج ساڑی حالات کی نے اسی اس چیز نو سمجھ دی کوئی نہیں. اے جناب آمدیاں جمدیاں اسی چاہنے سانو چنگا پروٹوکول ملنا چاہی داوے اسی یہ دے کم آئے ہیں انو چاہی دا ان ساڑے نال جناب ساری عمر آنکھ اٹھا کے گل نہ کرے ساڑے نال جوک کے گل کریا کرے جدو اسی آئیے ساڑی چنگی خدمت کریا کرے. حضرات گل سننا تیام دے نال اے بھی تے ایک اسلام نے رشوت دی صورت دسی ہے نا کہ صاحب اختیار بندے نو تحفے دے طور تے کچھ دے دینا. حالانکہ اللہ دی زمین تے بندے تے ہور بھی بڑے نے انہاں نال کدی نے سدھے منہ سلام نہیں لئی انہاں نو کدے پانی دا گھٹ نہیں پہ آیا. اور جڑا بندہ صاحب اختیار ہے اے دے واسطے چنگے تو چنگا کھانا اور چنگے تو چنگے سوٹ دیتے جا رہے ہیں. اور جناب کدی کہندا ہے اے حکم ہوئے تے فلانی چیز کل دئیے اور ساڑی لوڑ پہ تے حضرت جناب چوری صاحب حکم فرما دیا کرو نا تواڈے حکم دی تمیل ہو جائے گی. اللہ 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 اسلام نے اینا چیزاں تمہیں منع فرمایا نا کہ عام لوگاں دے نال اے دا بہیو چنگا نہیں تے جناب صاحب اختیار بندیاں نو تحفے پہ دیندا وے. اللہ اللہ حضرت عبداللہ بن رواحہ رضی اللہ تعالیٰ
خیبر دے اندر پہنچے نے نا حضرت عبداللہ بن رواحہ رضی اللہ تعالیٰ دے آن تو پہلے ہی انہوں نے مشورہ کیتا ایویں کریے نا اے عبداللہ دے کولو تھوڑا جیا اے کام تھلے ہوتے کروا لئیے تو دے واسے کرنا پکی پے گا اے اگر اسی اے جڑی ساڑے کول آئے ایٹم ہے جڑی ساڑے کول کھیتی باڑی دا سامان ہے اے دے اندر اگر اسی اے دے اندروں دیاں گے تے سارا دا سارا بیت المال دے اندر جانا ہے اے تے پتہ لگ جائے گا عبداللہ بن رواحہ نو جناب انہوں نے چیک کرنے واسے یا انہوں دی نیت جناب سوچے وے اس امداد نال دیتا جائے کہ عبداللہ بن رواحہ محسوس بھی نہ کرن اور انہوں نے اے بھی خطرہ نہ ہوئے کہ اللہ دے پیغمبر علیہ السلام اس معاملے دے اندر میرے کو پوچھن گے تے اپنا معاملہ بھی انہوں دے کو غلط ملت کروا لینے یا انہوں نے اپنے گھران دے اندر جتنا انہوں دیاں گھر والیاں دا زیور ہے اے دے اندروں تھوڑا تھوڑا حصہ جڑا سونے دی صورت دے اندر حضرت عبداللہ بن رواحہ واسے جمع کر لیا اور لیا کہ عبداللہ بن رواحہ دی خدمت دے اندر اے عبداللہ سی تینو تحفے دے طور تے دے رہے ہیں اے ساڑے اسی بڑے ماڑے ہی ساڑے تے تھوڑی جی نرمی کر لویں اور ساڑے بچیاں وال ویکھ لویں اور ساڑیاں عورتاں وال ویکھ لویں اور ساڑے بڑیاں وال ویکھ لویں اے جناب انج دیاں گلاں کرنیاں شروع کر دیتیاں مانا کیے اے عبداللہ اے زیور للہ رشوت ساڑے کلو للہ تے جڑا عد دا فیصلہ وے او دی اندر ڈنڈی مار دے بیت المال دے اندر تھوڑا بھی جائے دا تے کیڑا پیمانے لگے ہوئے نے حضرت عبداللہ بن رواحہ رضی اللہ تعالیٰ نے جدو انہا یہودیاں دے سمدادوں دیکھیا اللہ دی قسم ڈس کے دیا باسیا ارد گرتو آن والیا میں تے کدی کدی سوچنا وام او لوگ جڑے نے اے میں تے انہوں نے اللہ ذوالجلال والاکرام نے آمنہ دلال علیہ السلام دا ساتھی نہیں سی بنایا اے میں پیغمبر علیہ السلام دا انہوں نے صحابی نہیں سی بنایا اے میں بہترین زمانے دے اندر اللہ نے اونا دیا روحاں دا انتخاب نہیں سی کیتا عبداللہ بن رواحہ دا چہرہ سرخ ہو گیا وے غصے دے اندر آکے کہن لگے او یہودیو گل سن لو اللہ دی زمین دی اتے سب تو زیادہ گندے لوگ تسی منو لگ دیو اور سب تو زیادہ غصہ منو تواڈے تے امدا وے سب تو زیادہ مبغوض لوگ تسی میرے نزدیک تسی ہو لیکن اس سے باوجود بھی میں کدی تواڈے حق دے اندر ڈنڈی نہیں ماری یعنی جو تواڈا عدہ بندہ ہے میں توانو دے کے جانا وجہ کی ہے کہ ساڈا اسلام سانو اس بات دی اجازت نہیں دیندا کہ کسے بندے نال ذاتی تعلق ٹھیک نہیں ذاتی مراسم ٹھیک نہیں یا اے بندہ دلی طور تے چنگا نہیں لگدا پیا دیدہ فیصلہ میرے تیرے کو لاگے آوے ہن دلی کدورت کڈن واسے اسی کہنے آ ذرا اینو تن کے رکھنا میں اینو پتہ لگ جائے کیویں بگاڑی دیا نے اینو پتہ لگ جائے کیویں گلاں کری دیا نے اینو پتہ لگ جائے کیویں آکڑی داوے حضرت عبداللہ بن رواحہ رضی اللہ تعالیٰ کہندے نے اور اس وقت دے کے تسی یہ چاہندے ہو میں اسلام دے اندر ڈنڈی مار لوا تسی چاہندی ہو میرے ایمان نو خراب کرنا تسی چاہندی ہو بیت المال دے اندر جڑا مال جمع ہون والا ہے دے اندر میں ڈنڈیاں مار لوا لیکن گل سن لو اگر میں ڈنڈی مارنی ہوں دی اللہ دی قسم میں تواڈے بارے اندر مار دا میں اسلام دے بارے اندر لالچ کر دا تے تو انو تھوڑا دن دا اس واسے کہ میرے نزدیک سب تو برے لوگ تسی ہو لیکن میں اسلام دی رواداری نو سامنے رکھے آوے میں اسلام دی عدل و انصاف نو سامنے رکھے آوے اس واسے میں ڈنڈیاں نہیں ماریاں اس واسے اور میں انصاف دے تقاضیاں نو پوریاں کرنا پیا اللہ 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 گل کرم دا مقصد دے وے اے چیزاں جڑیاں نے جڑیاں صاحب اختیار تے مطلب والے بندے دے کول جدو تحفے پیش کیتے جاندے نے اسلام نے اینو بھی رشوت دا نام دیتا ہے نا اسلام نے اینو بھی رشوت دا نام ہی آکھیا ہے اللہ دے پیغمبر روایت صحیح البخاری
बुखारी दे अंदर गल सुनिया जे ते अंदर मेरे पैगंबर अलैहिस्सलाम दो तीन रवायत मुख्तलिफ कबीलियां दी आंदी है। मैं इख्तिसार दे नाल अपनी गल समझाना चाहना। कबीला बनु सलैम दी तरफ भी वाकया मिलदा और कबीला अस दी तरफ भी वाकया मिलदा। अल्लाह दे पैगंबर अलैहिस्सलाम ने इन्हां दे कोल जनाब इन्हां दी तरफ आमल बना के भेजिया। एवें इन्हां दे कोलों उसर वसूल करने वास्ते ज़कात दा माल वसूल करने वास्ते आमल मुकर्रर कीता ते जग्गां दे पीर अब्दे हबीब अलैहिस्सलाम दे कोल आप दा बनाया होया जेड़ा आमल है ये वापस आउंदा है। इन्हें आके कीता की है अद्धा माल जेड़ा माल अपने कोल कुछ रख ले आवे और कुछ बैतुल माल दे अंदर जमा करवा दिता वे। मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम ने मुहासबा कीता। आप अलैहिस्सलाम ने मुख्तलिफ दो रवायतां ने लेकिन मैं गल इख्तिसार दे नाल दुआं दा मतलब इको ही है। इस वास्ते लफज अगर मिल जुल जाणगे ते गल इको ही होएगी सुन्नत ते हम दे नाल। मुख्तलिफ किताबां दे अंदर दो कबीलियां दा वाकया मेरे पैगंबर अलैहिस्सलाम ने भेजिया ना। अल्लाह दे पैगंबर अलैहिस्सलाम जी ऐ बैतुल माल दा माल है, ऐ ज़कात दा माल है, ऐ उसर दा माल है, ऐ बैतुल माल दे अंदर जमा होने वाला माल है। सोनिया महबूबा ऐ माल जेड़ा ए ते मेरा जाती है। ए क्यों जाती माल कितों आया वे? ए अल्लाह दे नबी जी आ जेड़ा बैतुल माल दा हिस्सा मैं जमा करवा दिता है, आ जेड़ा मेरे कोल बाकी रह गया ये जदों मैं लोगों के कोल गया वा इन्हां लोगों ने मेरे नाल मुहब्बत की है, इन्हां लोगों ने मेरे नाल प्यार किया वे, इन्हां लोगों ने मैनू तोहफे तहफ दिते ने। इस वास्ते कि मैं इन्हां दा अमल बना के भेजे आ गया, इन्हां दा गवर्नर बना के भेजे आ गया। मेरे पैगंबर अलैहिस्सलाम ने गल सुनी ते आका दा चेहरा गुस्से दे नाल लाल सुरख हो गया। फरमाया गल सुनना ओए अज तू कहना ये मैनू तोहफे मिले ने, ये मेरे नाल उन्हां ने मुहब्बत की है, ये मेरे नाल उन्होंने प्यार किया। मैनू दस सही ना जब तू अपने माँ प्यो के घर के अंदर सैन आ तेनू ये तोहफे कदी इन्होंने भेजे सन आ कदी इन्होंने तेरे नाल मुहब्बत की होवे, कदी यह प्यार तेरे नाल इन्होंने किया होवे। ये तेरे नाल प्यार नहीं करते पे आ तेरे ओहदे नाल प्यार करते ने पे। ये तेरी जात नाल प्यार नहीं बल्कि तेरे इख्तियार दे नाल इख्तियारात दे नाल प्यार है। इस वास्ते चीज जिहड़ी है अल्लाह दे पैगंबर अलैहिस्सलाम ने एदे ते नाराजगी दा इजहार ही नहीं किया बल्कि फरमाया अय्युहन नास लोगों ये अल्लाह दे पैगंबर अलैहिस्सलाम ने जिता में जमा फरमा लिया। और अल्लाह दे पैगंबर अलैहिस्सलाम ने अल्लाह दी हम्दो सना बयान करन तो बाद फरमाया की हो गया तुहानू मुकर्रर कीता जांदा है। तुहाडे अंदरों एक बंदे नू मैं मुकर्रर करना वा, एक बंदे नू मैं आमल बनाना वा, साहब इख्तियार बनाया जांदा वे। ये बंदा वापस आउंदा ते आके मैनू कहंदा ऐ बैतुल माल दा माल है ते ऐ माल होवे जेड़ा मैनू तोहफे दे अंदर दिता गया। फरमाया गल सुन लो मेरे सहाबा आ जेड़े घर दे अंदर जिहदे मां प्यो दे घर दे अंदर बैठे आ जेड़ा ते तोहफे दा लेन देन हुंदा है ये ते तोहफा ही होया करदा वे। ते जेड़ा बंदा साहब इख्तियार नू तोहफा दिंदा वे ओ बंदा तोहफा नहीं दिंदा बल्कि रिश्वत देन वाला वे। जग्गां दे पीर रब दे हबीब अलैहिस्सलाम फरमांदे ने आ जेड़े बंदे ने साहब इख्तियार बंदे नू तोहफा दिता वे ओदे इख्तियारात ते ओदे ओदे तो बाद फरमाया ओ बंदा रिश्वत दे अंदर मुब्तला हो जांदा है। और आमिना दे लाल अलैहिस्सलाम फरमांदे ने ओए अमल बनाए जान वालियो गल सुन लवो और साहब इख्तियारात लोगो गल सुन लवो। अल्लाह दे पैगंबर अलैहिस्सलाम फरमांदे ने आ किते ऐसा ना होए क़यामत वाले दिन तुसी आवो आ तुहाडे कंधियां दे उत्ते ऊंट बोलदा पिया होवे, आ तुहाडे कंधियां दे उत्ते बकरियां पईयां बोलदियां होवन, आ तुहाडे कंधियां दे उत्ते ज़ेवर पिया बोलदा होवे, आ तुहाडे कंधियां दे उत्ते जमीन पई बोलदी होवे। इन्हां चीज़ां दा तुसी बोझ उठाया होवे और रौला पा रहे होन बिल बुलंदी होन और तुसी ओदे बोझ तले जलील हुंदे होवो और दर दर जा रहे होवो परेशान होवो। अल्लाह दे पैगंबर अलैहिस्सलाम फरमांदे ना इस हालत दे अंदर मेरे कोल आया जे मैं ऐसे बंदे दी कदी सिफारिश नहीं करने वाला, ऐसे बंदे
بندے دے نال میں کدی ترن والا نہیں، اس واسطے گل سنیا جیتے ہم دے نال میرے پیغمبر علیہ السلام نے ایدے تو نہ صرف ناراضگی دا اظہار کیتا بلکہ فرمایا رشوت دا مال کھان پین والا تے دین والا کہ ہم اللہ دی ہم مجرم ہون گے تے اللہ دے پیغمبر علیہ السلام نے اس مسئلے نو بیان کر دیا، اس قدر جوش دا اظہار کیتا۔ راوی بیان کر دے میرے پیغمبر نے ایویں کر کے آسمان والوں ہاتھ بلند کیتے، حالا میرے پیغمبر علیہ السلام عام وقتاں دے اندر کدی ایویں اپنے ہاتھاں نو بلند نہیں سن کریا کر دے، اللہ دے پیغمبر علیہ السلام نے ایویں کر کے آسمان والوں اپنے ہاتھ بلند کر کے فرمایا اللہم حل بلغت، اے اللہ سونیا حل بلغت، اے میں انہاں تک را گل پہنچا دیتی ہے، اللہ سونیا میں انہاں نو خبراں دے دیتی آنے، اللہ میں انہاں نو گل سمجھا دیتی ہے۔ حضرات اللہ ذوالجلال والاکرام نے قرآن دے اندر دے بارے اندر بھی سختیاں بیان کیتیاں، میرے پیغمبر علیہ السلام نے بھی دے بارے اندر سختیاں کیتیاں نے، اصحاب اختیار بندے دے بارے اندر آمنہ دلال علیہ السلام فرماندے نے الرشوۃ فی الحکم کفر، فرمایا جڑا بندہ حاکم ہون دے باوجود رشوت لیندا ہے او بندہ ایویں ہے جویں کفر دے اندر داخل ہو گیا ہوئے۔ فرمایا یہ کفر والا فعل ہے تے جگاں دے پیر عبد حبیب علیہ السلام فرماندے نے ایک تے بندے دی مجبوری بن گئی جائز کم واسطے، جائز کم واسطے اپنے حق واسطے، ساڑھے معاشرے دی ایک کمزوری سمجھ لو یا لعنت سمجھ لو یا بے حسی سمجھ لو، جویں میں شروع دے اندر گل کیتی ہے کہ اپنا حق لین واسطے بھی سانو رشوت دینی پیندی، اے حقیقی گل ہے۔ یا بندے دی سفارش ہونی چاہیے چنگی تے یا پھر او دے کو رشوت ہونی چاہیے، ہر محکمے دے اندر ہر معاملے دے اندر اسی تائی سرخ روح ہونے ہاں، وگرنہ ساڑی سنوائی ہوندی دروازے بند ہو جاندے نے، صاحب فارغ نہیں تے جے اللہ جاندہ ہے پیسے دیتے ہونا اللہ دی قسم 5-5 گھنٹے بعد بھی کام ہو جاندہ ہے۔ اس قدر ساڑا معاشرہ لبڑے تے جنہیں پیسے نہیں دیتے او دیتے کوئی نہ کوئی ایلیکیشن لگ جاندہ، اے تو اڈا کام رہ گیا جی، اے رہ گیا، اے ہون والا سی، اے نہیں ہویا، اینج نہیں ہو سکتا، اے بھی ہو سکتا۔ ہر محکمہ چھوٹے تو لے کے بڑے تک ہر ادارے دے اندر ایسی حالت ایسی پوزیشن بڑھ گئی ہے۔ اللہ تعالی ہدایت نصیب فرمائے۔ گل سنیا جے اللہ دے پیغمبر علیہ السلام دی ایک حدیث بیان کر کے میں گل دوسری طرف لے کے آواں، جگاں دے پیر عبد حبیب علیہ السلام نے فرمایا اگر اللہ دی زمین دی اتے تینوں ڈر نہیں ہوندا، اور ایک گل ہور سنیا جے جڑا بندہ اور اس طرح رشوت لین والا بندہ ہے اللہ دی قسم او بندہ بزل ہوندا جے، او بندہ بزل ہو جاندا جڑا بندہ حرام کھان والا ہوندا اور رشوت دے اس عمل دے اندر داخل ہوندا ہے۔ محدثین بیان کردے نے، سلف صالحین بیان کردے نے، ایک کوئی بھی ایسا عمل جڑا ہے اور جڑا بندہ عادی بن جاندا ہودا اور ہے اسلام دی نافرمانی ہے اور پھر قانون دی بھی نافرمانی ہے، رشوت لینا قانونی طور تے بھی جرم ہے، اسلامی مذہب دے طور تے بھی جرم ہے، انسانیت دے طور تے بھی جرم ہے، اور جڑا بندہ بار بار جرم کرنے والا بندہ ہے وہ بندہ بزل ہو جاندہ وے، اور اللہ دی قسم مسلمان بزل ہو سکدا اور سانو اللہ پاک دے فضل دی رحمت اسی بزل ہو سکدے۔ اے مجبوریاں سانو اس طرف لے جاندی ہیں، اور کچھ لوگ ایسے نے بدبخت جنہاں نو شرم تے حیا ہی کوئی نہیں رہ گئی، انہاں نو حادثے بھی لگ دے نے، ذلیل بھی ہوندے نے، جتیاں بھی کھاندے نے، پر پھر بھی حرام کھان تو بعد آندے تے وقتی طور تے جڑے حالات بنے ہوئے نے نا، اے ساڑی بے حسی دی وجہ تو۔ اگر مسلمان اللہ دی قسمیں آج اپنے صحیح اسلام تے عمل پیرا ہو جائے، اے مودی پاگل ورگے اسلام نو للکار سکدے، مسلمان نو للکار سکدے،
اور میں تو کہنا یہ پاگل کیویں سانو للکار سکدا جڑا بدبخت اوے گاؤں ماتا دا موتر پین والا او کیویں دلیر ہو سکدا ہے اور ساڈا مقابلہ تو نہیں کر سکدا اور تو موتر پین والا تے اسی رب دے فضل نال زمزم پین والے ہیں زمزم پین والیاں دا مقابلہ ناپاک چیزاں استعمال کرنے والے کر سکدے اور ساڈا اعلان ہے اور اگر ساڈے تے حالات ایسے بن جان اور جنگ مسلط کر دیتی جاوے رب دے فضل و کرم دے نال اسی کل بھی تیار ساں اسی اج بھی تیار ہاں اسی پاک آرمی دے نال نیوی دے نال رینجر دے نال حکومت وقت دے نال کندھے نال کندھا ملا کے کھڑے آ رب دے فضل و کرم دے نال ساڈا عقیدہ تے ایمان ہے اور ساڈے اندر شہید ہونے والا بندہ جنت دے اندر جائے گا اور تیرا ہلاک ہونے والا جہنم دا پالن بنے گا کیویں مسلمان نو للکار سکدا ساڈیاں کمزوریاں نے کہ اسی مسلمان نہیں رہ گئے ساڈے اندر مسلمان دی قدر نہیں رہ گئی انسانیت دی قدر نہیں رہ گئی اسی اتلے لیول تے سمجھنے کوئی چنگا میسج تر جے لیکن اندر کھاتے اسی او دے تھلے بھی کئی مطلب چھپائے ہوندے نے کئی اپنے انو تکلیف دین واسطے منصوبے بنائے ہوندے نے اللہ تعالی ہدایت نصیب فرمائے جگان دے پیر عبد حبیب علیہ السلام نے فرمایا قیامت دا دن ہوئے گا اللہ ذوالجلال والاکرام دے دربار دے اندر تینوں پیش ہونا پے گا اور رب دے سامنے تینوں اور ہلن دی اجازت نہیں ملے گی جب تلک چار چیزاں دا تیرے کل سوال نہیں کر لیا جائے گا گل سننا تے ہم دے نال اے جڑی زندگی ہے اے تے ایویں پتہ نہیں کیڑے ویلے تینوں مینوں دھوکا دے دے اے دی ہرس دے اندر اسی حرام دی تمیز چھڑ دیتی ہے اسی پاک نہ پاک دیاں تمیزاں چھڑ بیٹھی ہیں لیکن آمنہ لال علیہ السلام فرمان دینے اور قیامت اللہ دے دربار دے اندر آن عمر ہی تیری عمر دے بارے اندر تیرے کل سوال کیتا جائے گا اے تیرے کل پوچھیا جائے گا جڑی تینوں میں زندگی عطا کیتی ہے اے کتے گزار کی آیا میں ان سباب ہی جڑی تینوں جوانی عطا کیتی گئی ہے اے دے بارے اندر تیرے کل سوال کیتا جائے گا گل لمبی نہ ہو جائے سارے نال گل سمجھانا پیا سارے دنال گل کرنا عمر دے بارے اندر اے جوانی دے بارے اندر سپیشل سوال کیتا جائے گا نوجوانوں نہ گلیاں دے بازاراں دے اندر اپنی جوانی نو رو لیا کر بلکہ اللہ نو بڑا ہی پیارا لگدا ہے وہ نوجوان جڑا اپنے رب دے نال جوانی دی عمر دے اندر دوراں قائم کردا ہے جڑا راتاں نو جاگدا ہے اور اللہ ذوالجلال والاکرام دے سامنے روندا ہے اور جڑا روزے رکھن والا نمازاں پڑھن والا نفل و نوافل ادا کرن والا اے جوانی دی عبادت جڑی ہے اور بندہ بڑھاپے دے اندر بھی چلا جائے نا اگر یہ دے اندر استطاعت نہیں طاقت نہیں وہ جڑی جوانی دے اندر عبادت کیتی ہے میرے آقا فرماندے نے بڑھاپے دے اندر بھی چلا گیا وے بیماریاں دے اندر بھی چلا گیا وے اللہ ذوالجلال والاکرام نو اے جوانی دی عبادت اینی پیاری لگ دی ہے اللہ فرماندے نے کوئی گل نہیں اے بڑھاپے دے اندر جان دی وجہ تو او عبادت نہیں کر سکتا جڑا جوانی دے اندر کردہ رہا ہے آج بیماریاں دی وجہ تو او عبادت نہیں کر سکتا جڑیاں جوانیاں دے اندر کردہ رہا اے میرے افریسیو آج مجبور ہے لیکن میں رب حکم دینا اے دی عبادت دا انداز اوہی لکھ دے جاؤ جڑی جوانی دے اندر کردہ سی شاب النساء فی عبادت رب ہی عرش معلہ دا سایہ ملے گا اس نوجوانوں جڑا جوانی دے اندر اپنے رب دی عبادت کرنے والا تے جگہ دے پیر عبد حبیب علیہ السلام نے فرمایا تیسرا سوال آقا علیہ السلام فرماندے نے ان مالی اینما اکتسبہو کتھو کمایا سی فیما انفقہو تے کتے خرچ کیتا سی جدو پوچھیا جائے گا سوال کیتا جائے گا قیامت والے دن اور کیڑے دروازیاں تو کماندہ رہا میں کنا رسیاں چو کماندہ رہا میں اللہ والیاں پھر تیرے میرے کل کیڑا جواب ہوئے گا اور جے حلال پاک دے دروازے چھوڑ کے حرام والے دروازیاں نو اپناندہ رہا حلال تے حرام دی تمیز ختم کر دیتی پھر اللہ پاک دے سامنے جدو سوال کیتا جائے گا اینا ایک تاسا صاحبہ کتھو کمایا سی کتھو کماندہ رہا کیویں کماندہ رہا اللہ جاندہ ہے پھر اوتھے جواب کوئی نہیں آنا تے کدی غور کریا کرنا کدی غور کریا کرنا جڑی زندگی میرے تیرے کول ہے ہمیشہ رہن والی اور جنہ دی گزر گئی ہے
100 ਸਾਲ ਵੀ ਹੋ ਗਈ, ਉਹਨਾਂ ਕੋਲ ਕਦੀ ਪੁੱਛ ਕੇ ਵੇਖੋ, ਉਹ ਕਹਿਣਗੇ ਜੇ ਕੱਲ ਦੀ ਗੱਲ ਹੈ ਅਸੀਂ ਛੋਟੇ ਛੋਟੇ, ਕੱਲ ਦੀ ਗੱਲ ਹੈ। ਤੇ ਕਈ ਬੰਦੇ ਆਸੇ ਜਿਹੜੇ ਅੱਲਾ ਚਾਹੁੰਦਾ ਓਏ ਸ਼ਾਮ ਵੇਲੇ ਤੱਕ ਰੱਬ ਬੰਦੇ ਦੇ ਨਾਲ ਫਿਰਦੇ ਟੁਰਦੇ। ਕੱਲ ਦੀ ਗੱਲ ਇੱਕ ਸਾਥੀ ਗੱਲ ਉਸਨੂੰ ਸੁਣਾ ਰਹੇ ਸਨ, ਰਾਤ ਅਸੀਂ ਗੁਜਰਾਲੇ ਦੇ ਅੰਦਰ ਉੱਥੇ ਸਾਥੀ ਗੱਲ ਸੁਣਾ ਰਹੇ, ਇੱਕ ਦੋਸਤ ਦਾ ਜ਼ਿਕਰ ਹੋ ਰਿਹਾ ਸੀ, ਹਾਫਿਜ਼ ਕੁਰਾਨ ਖਤੀਬ ਸਨ। ਮੈਂ ਇਖਤਸਾਰ ਦੇ ਨਾਲ ਗੱਲ ਸਮਝਾਣ, ਕਹਿੰਦੇ ਕਿ ਸਾਰਾ ਦਿਨ ਅਸੀਂ ਇਕੱਠੇ ਰਹੇ, ਸ਼ਾਮ ਤੋਂ ਬਾਅਦ ਖਾਣਾ ਅਸੀਂ ਇਕੱਠਿਆਂ ਖਾਧਾ, ਇਸ਼ਾ ਤੋਂ ਬਾਅਦ ਉਹ ਆਪਣੇ ਘਰ ਤੇ ਅਸੀਂ ਆਪਣੇ ਘਰ, ਤੇ 10 ਵਜੇ ਟੈਲੀਫੋਨ ਆ ਗਿਆ ਕਿ ਹਾਫਿਜ਼ ਸ਼ਹਜ਼ਾਦ ਸਾਹਿਬ ਫੌਤ ਹੋ ਗਏ। ਇਹ ਤੇਰੀ ਮੇਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਹੈ ਜਿਹਦੇ ਵਾਸਤੇ ਅਸੀਂ ਲੰਬੇ ਚੌੜੇ ਮਨਸੂਬੇ ਬਣਾਏ, ਨਾ ਹਲਾਲ ਦਾ ਪਤਾ ਨਾ ਹਰਾਮ ਦਾ ਪਤਾ, کہ سارا دن چنگا پلا صحت و توانا پھردا ٹردا رہا کھاندا پیندا رہا تے شام دے ویلے اوے حالات کی بنے نے جس اولاد واسطے میں تے تو دگے بازیاں تو بعد نہیں ہوندے انہاں نوں پتہ ہی کوئی نہیں باپ نال بنیا کی ہے تے اگلیاں گھاٹیاں جیڑیاں نے اے دے اندر میرے تیری تنہائی ہے اس واسطے گل سن لویرا اوے کلا ایتھے آیا ساتے کلا ایتھوں جان آئی اوے کلا ایتھے آیا ساتے کلا ایتھوں جان آئی پہنا پائی دوستانے کم نہیں آنائی اور جنہ لئی تو راتی دینے کرے ہیرا پیریاں قبر نو اڈی کا روز رہندیاں نے تیریاں اے مان کانو کرنا میں حسن تے جوانی دا زندگی ہے تیری جویں بلبلائے پانی دا ختم کر جانا تینوں موت دیاں نیریاں قبر نو اڈی کا روز رہندیاں نے تیریاں اے اپنا بھروسہ نہیں ہوں تیرا کڑی پل دا مان پیا کرنا میں دس کیڑی گل دا اے تیریاں تے ساواں بھی ہوئے بندیاں نہیں تیریاں قبر نو ڈیکا روز رہندیاں نے تیریاں اے اڈ جانا پنچھی جڑا تیرے وچ بول دا اے کوڈی بھی نہیں مول رہنا اس خالی خول دا اے اڈ جانا پنچھی جڑا تیرے وچ بول دا اے کوڈی بھی نہیں مول رہنا اس خالی خول دا ختم ہو جانیاں نے سامنائے او چیریاں قبر نو اڈی کا روز رہندیاں نے تیریاں اے پلا تے تو ہندہ نہیں تے برا بھی نہ کر تو اے پلا تے تو ہندہ نہیں تے برا بھی نہ کر تو بدیاں دے نال اپنی چولی بھی نہ پر تو اور سچیاں نے سبے گلام آسم اے تیریاں قبر نو اڈی کا روز رہندیاں نے تیریاں حضرات زندگی جڑی ہے اے دے بارے اندر بھی جواب دینا اے جوانی دے بارے اندر بھی جواب دینا مال دے بارے اندر بھی جواب دینا ان عمل ان علم ہی ماذا عمل فی علم دے بارے اندر پوچھیا جائے گا کی کر کے آیا کی دیتے عمل کر کے آیا حضرات گل سننا اللہ ذوالجلال والاکرام نے اس رشوت والی لعنت رو اسلام دے اندروں مکایا اسلام دے اندروں ختم کیتا ہے اور ایک اور طریقہ اسلام دے اندر اس تو پہلے بھی پایا جاندہ سے جنہیں تو صحابہ کرام نے نفرت کی تھی جویں میں ابتدا دے اندر گال سنائی ہے نا جدو بندہ صاحب اختیار ہوندہ پھر او دنال توفے تحائف لین دے اندر سانو بڑا مزہ آندہ ہے بڑا بندہ ساڑھے ٹے چڑھ جائے اسی او دا جلوس کر دینے ہیں لیکن تگڑے بندے نال کھان پیندہ بین کھلوندہ اٹھن بیندہ سانو مزہ بھی بڑا ہوندہ ہے اسی خوش بھی بڑے ہوندے ہیں کسے ماڑے تے لانا پہ سانو پیسے بڑے چوب دینے جے تگڑے بندے کسے جناب اسی پھر سوچنے ہیں کتے کم آئے گا اے نہیں سوچ دے ماڑے تے لایا کتے ماڑے تے لایا کم ہوندہ ہے کہ تگڑے تے لایا
इत्थे ते दुनिया ते बंदा इधर उधर अगे पिछे करके सार लैंदा चला लैंदा काम निकल जांदा लेकिन उत्थे केड़ा काम आना जिहड़ा माड़ियां ते लग्या। एक तरीका सहाबा इकराम रिज़वानुल्लाह अलैहिम अजमाइन दे दौर दे अंदर ये भी कि आपस दे अंदर साहबे इख्तियार लोग जेड़े ने इन्हां दी औलाद जेड़ी है इन्हां दे अजीज़ व अकारब जेड़े ने इन्हां दे तलक वाले जेड़े ने हुण गल सुनिया जे असीं दसने ना फलाना साडा अजीज़ लगदा फलाना साडा तलक वाला जे कोई काम होया ते दसिया जे इहदा मतलब की हुंदा कि साडा भी कोई मतलब जेड़ा विच रखिया। हुण तुसीं मैं इस मुआशरे दा हिस्सा कई ना फलाने बंदे नाल काम है कहंदे काम तुहाडा हो जाएगा होण वाला लेकिन इन्ने को पैसे लगणगे हुंदा कि नहीं इस और अल्लाह जानदा कई बंदे लम्मियां चौड़ियां चक्रा दे अंदर हुंदे इधरले पासे जिधर दा भी दरवाजा खड़काओ ना काम होए या ना होए पहले पैसे सी मंग ले। रिश्तेदार तलक दी वजह तो भी पैसे इकट्ठे हुंदे तलक दी वजह तो ते हजरत उमर फरूक रज़ी अल्लाह तआला एदा भी जनाब उन्होंने इलाज किया। हजरत उमर फरूक रज़ी अल्लाह तआला दे बेटे हजरत अब्दुल्ला और हजरत अबैदुल्ला बिन उमर रज़ी अल्लाह तआला अन्हुमा इराक की तरफ गए ने जंग तो वापस आ रहे इख्तिसार दे नाल ते हजरत अबू मूसा अशरी रज़ी अल्लाह तआला मैं चाहना वा इख्तिसार दे नाल गल ये भी पल्ले दे अंदर आ जाए समझ दे अंदर आ जाए फिर अगली बात जड़ी है पूरी तफसील दे नाल बयान करांगा। हजरात गल सुनना ते हम दे नाल वक्त दी किल्लत दे पेशे नजर मैं ऐसे अद्धे हिस्से नूं बयान करना चाहना। हजरत उमर फरूक रज़ी अल्लाह तआला दे दो बेटे इराक तो जनाब लश्कर दे नाल वापस आंदे ने पे रस्ते दे अंदर मुलाकात हुई है हजरत अबू मूसा अशरी रज़ी अल्लाह तआला पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दे सहाबी ने लेकिन हजरत उमर फरूक रज़ी अल्लाह तआला दे नाल मुहब्बत बड़ी है प्यार बड़ा प्यार दी सूरत दे अंदर हजरत अब्दुल्ला बिन उमर रज़ी अल्लाह तआला दे दो बेटे जड़े अब्दुल्ला ते बैदुल्ला दे नाल मुलाकात हुई है। हजरत अबू मूसा अशरी रज़ी अल्लाह तआला कहंदे ने मेरा जी करदा मैं तुहाडे नाल प्यार करां मुहब्बत करां असाफी तुहाडे नाल को मुहब्बत दा इजहार करां आ तुसी अमीरुल मोमिनीन दे बेटे हो फिर आप ही कहंदे क्यों ना मैं तुहाडे नाल मुहब्बत दा इजहार करां। मेरे कोल ना कुछ बैतुल माल दा माल है सरकारी एक साथी ने मेरे को सवाल किया मैं शायद बयान किया कि नहीं अपनी दोस्त अपनी अजीज अपनी मेरे डेरे की ना मोटर खराब हो गई आप बीतियां जड़ियां होंगे उन्होंने मदा बड़ा होंगे मोटर खराब हो गई तो साथी के नाल वो मुलाजम सी कहने लगा असी खलो के मोटर वाले को कहने लगा डैमेज हो गई काफ़ी ज़्यादा खराब हो गई है बेहतर है वे तुसी नवी लाओ। वो नाल साथी मेरा कहने लगा वो 10,000 रुपया जो लाना जे ते थाने दे अंदर असी मोटरां फड़ियां ने वो जेड़े लोग पढ़ाई करते ना पानी भरते ने 2 नंबर उन्हां दी मोटरां फड़ियां तो वो तुसी लै लो SHO नाल गल कर लेने असी दिल ते करदा बंदे ते 10,000 बचाए ते कहन लगे मैं आख्या यार ये गल ठीक नहीं मैं क्यों अपने जानवरों को हराम खवावां इस वास्ते मैं मोटर कह लगा 10,000 रुपया जी वो अल्फाज ने उन्हें आखा 10,000 रुपया जी मैं आख्या जन्नत 10,000 नालों महंगी नहीं मैं 10,000 च जहन्नम नहीं खरीदनी ऐसा अकीदा ऐसा यकीन बनाओ अल्लाह आप ही मदद कर देंदा अल्लाह आप ही सबब पैदा कर देंदा। वो इलैक्ट्रीशियन आप ही कहने लगा नहीं जी मैं मशवरा किया बन जाएगी यानी इमाम का इम्तिहान भी हो गया जब इम्तिहान अल्लाह ने चेक किया तो अल्लाह ताला ने वो काम भी सीधा कर दिता मनसूबा भी सीधा कर दिता। हजरात गल सुने असी कहने ये अंदर खैर इत्थे खराब होन दिया असी तो ये कोलों फायदा ले लिया पर जिहदी फड़ी गई है उन्होंने कोई फायदा होया ओनू ते नुकसान हो गया ना ओदा ते बोझ साडे ते आ गया। इस वास्ते ये भी मसला ज़हन च रखिया जे किसी की फड़ी हुई शह जड़ी असी कहने चल आउंदी है तो आउंदी हो फिर की असी केड़ा उहदे कोल लईए थाने वाले जानन ते वो जानन और जदों तू इस्तेमाल करना तो बोझ तेरे ते भी होएगा क़यामत नूं इहदा हिसाब मैनू तेनू भी देना पैना। हजरत अबू मूसा अशरी रज़ियल्लाहु ताला कहन लगे बैतुल माल दा समान मेरे कोल है ये पैसे तुसी लवो ये माल तुसी लवो इहनूं इत्थे वेचो वेच के तू जड़ी चीज़ां ने इराक चो लै जाओ तो मदीने के अंदर जाके सेल करे जे तुहानू फायदा पहुंचेगा बैतुल माल दा माल माल दे अंदर उत्थे बैतुल माल दे अंदर जमा करा दिओ
تے حضرت عمر فاروق رضی اللہ تعالی ویکھیا جے اللہ پاک نے ایویں انہاں نوں اینی عزت عطا نہیں کیتیاں، ایویں انہاں دے نام دے اوتے اللہ دی قسم دور دور علاقے دے اندر روب نہیں سی بنیا۔ اج مسلمان کمزور ہوئے اور دی وجہ کی یار بندہ کیوں دباندا پیا؟ مسلمان دے اندروں اسلامی غیرت ختم ہو گئی ہے، مسلمانی والے اصول ختم ہو گئے ہیں۔ اگر کوئی بڑا اختیار والا انہوں اسلامی اصولاں دا پتہ ہی کوئی نہیں۔ اج کوئی چھوٹے طبقے دا بندہ ہوئے وہ بھی چاہندا کسے نہ کسے پاسیوں دا لگ جاوے، اسے دا دی وجہ تو آج اسی غیر مسلمان دے سامنے نشانے دا شکار بنے ہوئے نا۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالی اپنی اولاد دا معاملہ وے اے پوچھیا اے تاخیر کیوں ہو گئی ہے؟ جدو بیت المال دا مال لے کے آئے کہنے لگے قافلہ آیا تے انہیں دن ہو گئے نے تے تسی انہیں دن لا کے مال لے کے آ رہے ہو، وجہ کی ہے؟ دسیا کہ اسی جدو اتھو نکلے سا تے حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ تعالی جو گورنر سن انہوں نے سانو مشورہ دیتا ہے کہ تسی اتھو مال خرید لو، اے جا کے ویچ لیا جے تے بیت المال دا حصہ اتھے دے دیا جے۔ ہن ساڈی نظر دے اندر کادی قباحت لے کے آئے نے او خالصتاً مال سارا انہوں تے جمع بھی کرا دیتا ہے، لیکن حضرت عمر فاروق رضی اللہ تعالی نے رشوت دے مختصر دروازے نو بھی بند کیتا ہے۔ یہ نہیں آکھیا میرے پتران دا معاملہ ہے اندر کھاتے گول مول کر لینے ہیں، آکھیا نہیں اس طرح پتروں نہیں بندی گل، اے دسو باقی لشکر دے لوگ جڑے نے وہ بھی تواڈے نال موجود سن؟ جی ساڈے نال موجود سن۔ فرمایا حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ تعالی نے انج دا سلوک انہاں نال بھی کیتا سی؟ جی نہیں انہاں نال نہیں کیتا۔ حضرت عمر فرماندے نے جڑا بیت المال دا سامان ہے وہ بھی جمع کراؤ تے جڑا دا منافع ہے وہ بھی جمع کرواؤ۔ حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ چپ کر گئے تے حضرت عبید اللہ بن عمر کہن لگے امیر المومنین اگر یہ اندر گھاٹا پیندا تے وہ کنے بھرنا سی؟ وہ بھی تے اسی بھرنا سی، اسی یہ بوجھ بھی اٹھا کے لے آئے ہیں، یہ نفع نقصان دے بھی ذمہ دار سا، تے پھر تسی ساڈے نال ایویں کر دیو پے، یہ نال کوئی راہ درمیانی نکالو۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ کہن لگے آج جڑی سپریم کورٹ نے انہوں بلایا جائے پھر فیصلہ یہ سامنے رکھیا جائے، عمر یہ بارے اندر کوئی میرے فیصلہ تے آئیے تسی سارا دا سارا جمع کرواؤ، اگر تسی اپنا یہ اندر حق رکھ دیو تے سپریم کورٹ فیصلہ کرے گی، عمر فیصلہ نہیں کرے گا تے سپریم کورٹ نے وصول دیتے فیصلہ کیتا، اگر نفع نقصان دیتے سودا ہویا سی تے ادھا نفع بیت المال دے اندر جمع کرایا جائے گا تے ادھا انہاں نوں ملے گا۔ انہاں دی مزدوری دی وجہ تو، انہاں دی ذمہ داری دی وجہ تو، یعنی اسلام نے اینیاں بریک چیزاں دوتے بھی اپنے فیصلے صادر فرما کے رہنمائی کی تھی، رشوت دے دروازے بند کیتے نے کہ لوگوں دوتے بوجھ نہ بنے، لوگوں دنال زیادتی نہ ہوئے، لوگوں دنال عام رعایا دنال بے انصافی نہ ہوئے۔ اسلام ایک مکمل ضابطہ حیات ہے، اگر اسی انہوں اپنے ہوتے لاگو کر لئیے رب کعبہ دی قسم ہے ساڑی طرف کوئی غیر مسلم جیڑا میلی آنکھ کر کے نہیں دیکھ سکتا، جب تلک اسی انسانیت اپنے اندر داخل نہیں کرانگے اسی صحیح معنی دے اندر مسلمان نہیں بن سکیں گے، ساڑھا تعلق اپنے رب دے نال مضبوط قائم نہیں ہو سکے گا۔ اللہ کو دعا ہے اللہ تعالیٰ صحیح معنی دے اندر کتاب و سنت نو سمجھ کے ادھے نال محبت کر کے ادھے عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔